جڑے دو شخص آپس اللہ دی رضا لئی محبت کریں، دو شخص اللہ دی رضا لئی محبت کریں، لوگ محبت کردے نے، انہوں نے اپنا مطلب ہوئے گا، کوئی رشتہ داری دا مطلب ہوئے گا، کوئی کاروبار دا مطلب ہوئے گا، کوئی فیکٹری تعلقات ہون گے، اسی طرح محبت کرن گے، انہوں دی محبت سچی نہیں، محبت جھوٹی ہے، یا ان سمجھ لو کہ انہوں نے منافقانہ چال ہے۔ اللہ دی رضا لئی محبت کرنا کسے بندے نال، نہ اس دی رشتہ داری ویکھے، نہ اس دا مال و متاع ویکھے، نہ گھر بار ویکھے، بلکہ صرف اللہ دی رضا حاصل کرن لئی، اللہ نو راضی کرن لئی اس بندے نال محبت کرے۔ میرے مصطفیٰ نے فرمایا اللہ دی رضا لئی محبت کرنا، اللہ دی رضا لئی اس تو دور ہو جانا، ناراض ہو جانا۔ فرمایا ایسا شخص بھی قیامت والے دن رب دی رحمت دے سائے تھلے ہوئے گا۔